صحابہ نے عرض کی تھی کملی والے دی نشانی کی ہے؟ میرے نبی نے فرمایا جدو سارے لوگ سو جاندے نے او جاگدا او دا دن روزے دی حالت دے وچ گزردا وے رات دی اللہ دے ذکر دے وچ گزردا وے سنو نوجوانو توجہ کریں آجے صحابہ نے عرض کی تھی کملی والے او دی ہور نشانی کی ہے؟ میرے نبی نے فرمایا او دے ہاتھ دے اتے ایک درم دی مقدار برس دی بیماری آ گئی انہیں مالک دی بارگاہ دے وچ دعا کی تھی اللہ نے ٹھیک کر دیتا ایک درم دی مقدار او دی ہاتھ لی تے نشان باقی ہے عرض کی تھی کملی والے او دی ہور نشانی کی ہے؟ میرے نبی نے فرمایا آکھیاں نکے نکے بچے انہوں پتھر مار دینے جدو پتھر مار دینے او دا خون نکل داوے او بچیاں نو یاداوے بچیاں منو بڑے پتھر نہ ماریا کرو خون نکل داوے خون نکلے وضو ٹوٹ جانداوے میں راتی رب نے گلاں کرنیاں ہوندیاں نے سنا نوجوانو توجہ کرے آجے صحابہ نے عرض کی کملی والے او دی ہور نشانی کی ہے؟ میرے نبی نے فرمایا او دی ایک نشانی ہے او ہاتھ چوک دے میں جڑی بھی دعا کرے اللہ پوری کر داوے صحابہ نے عرض کی کملی والے او کون ہے؟ میرے نبی نے فرمایا او دا نا خواجہ اوے سے کرنی ہے عرض کی کملی والے او کدے مدینے نہیں آیا میرے نبی نے فرمایا او دی ماں وڈیری ہے او دی ماں تر نہیں سکتی میں محمد دے آنکھیں لگ گئے اپنی ماں دیا خدمتہ پیا کر داوے نوجوانوں توجہ کرے آجے خواجہ ایسے کرنی ہوگے میرے نبی نے فرمایا صحابہ اویس جنوں بھی ملے میری امت نے بخشش کی دعا کرائے میں کتابہ دے اندر پڑھے آوے کل قیامت دیانا ہوئے گا خواجہ ویسے کرنی محمد دی امت دی شفاعت کرنگے سنا نوجوانوں توجہ کرے آجے میرے نبی نے جڑے ویلے گلاں سنائیوں صحابہ بول کے آدھے نے سونے تسی کدے کرم دے اندر نہیں گئے اور کدے مدینے نہیں آیا پھر ایک ایک نشانی کہ میں تسی بول بول کے دسی جا رہے ہو میرے نبی نے فرمایا میں آن والی امت نو دسنا چاہنا سچا عشق لے کے دنیا دی کسے نکر چے بیجو مدینے خبر ہو جاتی بندے جو ایسی ہوئے تو اولاد جڈی بھی نکمی ہوئے تے کدے والدین نے اپنا بوبا باد نہیں کیتا میرے دوستو دیکھو کیسا معیار اللہ نے عطا فرمایا میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ ماں دے قدمہ دے تھلے جنت ماں دے قدمہ دے تھلے جنت اور اس جنت دا درمیانی دروازہ تو اٹا باپ ایک صحابی عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سونیا میں جہاد تے جانا چاہنا کتھے بولو بولو کتھے جہاد تے جانا چاہنا میرے نبی نے فرمایا تیری ماں ہے جی یا رسول اللہ فرمایا جا جا کو دی خدمت کرنے اللہ تینوں کو مقبول حج دا بھی ثواب دے گا تے جہاد دا بھی ثواب دے گا دیکھو میرے دوستو کتنی اللہ نے ماں تے باپ دی فضیلت شان رکھی ہوئی ہے اور ایک بندے نے ماں نو اپنے کندھیاں دے اٹھایا ہویا 6 میل تو پیدل مکے دیو سخت ترین گرمی دے وچ اور ننگی پیری اور پتھر بھی نکیلے تے علماء فرماندے نے پتھراں دے اوتے اگر گوشت دا ٹکڑا رکھ دیتا جائے وہ پک کے کباب بن جاوے تے ماں نو ننگے پیرے جتی بھی نہیں موٹیاں تے چکیا ہویا ہے اس جنے نے لے آ کے کعبے دا طواف کرایا تے جدو کعبے دا طواف کرایا قریبی حضرت ابن عباس بھی کعبے دا طواف پہ کر دے سن انہاں دے دل دے وچ خیال آیا وقت دے مفتی نے میں مسئلہ پوچھ لواں مسئلہ کی پوچھیا جی میں 6 میل تو کنے میل تو بولو بولو کنے تو
6 میل تو اپنی ماں نو موڈیاں تے چک کے لے آ کے کعبے دا طواف کرایا ہے. امی دا میں حق ادا کر چھڑیا. تے آپ مسکرا کے کی فرماندے نے تو امی دے حق دی گل پیا کرنا ہے. جس دیاڑے تیری ماں نے تینوں جنم دیتا سی نا وہ جڑی گھڑی سی نا جس وقت تیری ولادت ہوئی سی اس گھڑی دا بھی تو دین نہیں دے سکدا. حق دی گل پیا کرنا میں. سنو ایک دو گل کر کے میری حاضری مکمل. میرے دوستو یاد رکھنا محدث ابن جوزی نے بھی اس نو علامہ صفوری علیہ الرحمہ نے بھی اس نو نقل فرمایا اس واقعے نو. اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام آپ دا تخت ہوا دے وچ اڑدا جا رہا ہے. تو جدوں ہوا دے وچ اڑدا پیا سمندر دا کنارہ ہوئے تے رب اللہ دے نبی سلیمان نو یہ حکم فرما رہا ہے کہ تسی یہ تخت تھلے لے کے آؤ. جدوں تخت تھلے لے آندا سامنے ویکھیا سمندر دیاں لہراں پیاں اٹھدیاں نے او دے وچوں نور دیاں لاٹاں پیاں نکلدیاں. توجہ ہے. نعرہ تکبیر نہیں بولے. نعرہ تکبیر تھوڑا جا اور چبلو. نعرہ تکبیر نہیں. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق حق چاریہ نعرہ تحقیق. اللہ دے نبی سلیمان علیہ السلام تخت زمین دے تو لے کے آئے. سامنے سمندر دیاں لہراں انہاں لہراں دے وچوں نور دیاں لاٹاں پہ اٹھدیاں نے. جدوں نور دیاں لاٹاں نو ویکھیا نا نوجوانوں تو قریب ہی جن نو حکم دیتا بھئی جا پتہ کر کے آ یہ لہراں کتھوں پہ اٹھدیاں نے نور دیاں لاٹاں پہ نکلدیاں نے. جس وقت جن گیا انہیں بڑے ہاتھ شاتھ مارے بڑی انہیں پرواز کی تھی لیکن اس مقام تے نہ پہنچیا. واپس آیا تے آن کے کہندا جی میں اتھوں تک نہیں پہنچ سکیا. تے قریبی آپ دا مرید رمز شناس آصف بن برخیہ او بیٹھے ہوئے نے. توانوں پتہ کہ جڑا رمز شناس مرید ہوندہ نا وہ ہوندہ جڑا مرشد دے اشارے نو سمجھ لگے ہے. تے اللہ دے نبی سلیمان نے اشارہ کیتا ہے انہاں کچھ نہیں سوچیا چھلانگ لگائی. یہ بھی کہہ سکتے سن کہ او نہیں پہنچیا تے میں کیویں پہنچ سکنا وا. جب آصف بن برخیہ جدو چھال ماری نا آؤ میں دسنا چاہنا حضرت خواجہ غلام فرید نے اس دا رنگ پیش کیتا. شاہ جی اگے آجو آجو آپ بھی آجو. علماء نے تشریف فرماؤ اتھے آجو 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 آپ بھی آجو زور قریب آجو. مفتی صاحب تسی بھی اتھے آجو. ہاں ایک بار ہاتھ چوکے بولو سبحان اللہ. اللہ سلام رکھے محبت نہ مل کے بولو سبحان اللہ. خواجہ غلام فرید فرماندے نے عملہ والے لنگ پاری گئے عملہ والے لنگ پاری گئے بے عملے بہتے کھاندے غلام فریدہ ڈبن نہیں دیندے ہوندے کاملی پیری جینا دے. سننا نوجوانوں توجہ کرے آجے. آصف بن برخیہ نے جڑے ویلے چھال ماری ہے سمندر دیاں تیماں دے اندر گئے. نوجوانوں آپ نے کی ویکھے اس دے اندر ایک موتی دا محل ہے. جڑے ویلے موتی دے محل نو ویکھے او دے وچوں نور دیاں لاٹاں پیاں نکل دیاں نے. جڑے ویلے باہر آن کے کہندے نے نبی اللہ میں ویکھیا سمندر دیاں تیماں دے اندر موتی دا محل او دے وچوں نور دیاں لاٹاں پیاں نکل دیاں نے. نوجوانوں اللہ دے نبی سلیمان آپ فرماندے نے جا جنہ دی ٹیم نو نال لے جا اس موتی دے محل نو باہر لے کے آ. جڑے ویلے موتی دا محل باہر آیا وے اللہ دے نبی سلیمان فرماندے نے آندے نے یا اللہ اس موتی دے محل نو کھول دے میں تیری قدرت دا نظارہ ویکھنا چاہنا وا.
جڑے ویلے موتی دا محل کھلیا وے اللہ دے نبی سلیمان نے کی ویکھیا اس موتی دے محل دے اندر ایک اللہ دا ولی اللہ دی عبادت پیا کردا وے اللہ دے نبی نوجوانو اللہ دے نبی سلیمان پوچھ دے نے ایتھے کی پیا کرنا وے او بول کے آندا میں رب دی عبادت پیا کرنا وا پوچھیا تینوں کنی دیر ہو گئی ہے کہن لگا میں اللہ دے نبی ابراہیم دے دور دا وا آپ نے حساب لگایا 2400 سال بڑھتے ہیں اللہ دے نبی سلیمان فرماتے ہیں اے مرتبے تے مقام اے شانہ کتھوں نہیں آ رہی کنیاں کو نمازاں پڑھیاں نہیں کنے کو سجدے کیتے نہیں کنے کو ورد وظیفے کیتے نہیں بول کا کہندا میں نہ میں ورد وظیفے کیتے پوچھیا پھر شانہ کتھوں نہیں آ رہی او دیاں اکھاں دے وچوں آنسو آ گئے آؤ میں دساں نوجوانوں جڑے ماپیاں دی خدمت کردے نے رب انہاں نوں مرتبہ تے مقام کی دیندا وے او نوجوان بول کے آندا وے آندا نبی اللہ میری وڈیری جی ماں سی میرا وڈیرا جی باپ سی جدوں میری ماں دے جاون دا ویلا ہویا میری ماں جان لگی میری ماں نے آکھیا وے پترا آ میرے سینے دے نال لگ جا میں جاندی وار تینوں دعاواں دینا چاہنی ماں نے جڑے ویلے اج کر کے سینے دے نال لایا مالک دی بارگاہ دے وچ دعا کیتی آکھیا ربا میرا پتر بڑا فرما بردار ہے یا اللہ میں دعا کرنی زندگی دے اندر میرا پتر گناہ نہ کرے میرا پتر اللہ دی عبادت کردا رہے آکھیا نبی اللہ میری ماں تر گئی میرے باپ تے آخری ویلا آیا میرے باپ نے بھی دعاواں کیتیاں آکھیا یا اللہ میرا پتر اوتھے عبادت کرے جتھے شیطان بھی نہ جا سکے اور رو گیا تھا میری ماں بھی تر گئی میرا باپ بھی تر گیا میاں صاحب فرما دینے ماں مرتے ماں پہ مقیم دے ویر مر کر ویلا باپ مر محمد بادشاہ اجڑ جاندا جیلا تر گئے نے او دلداری دنا دے تر گئے دلدار دل دے بان روے بڑی تھوڑا ساروں کا دا اکرامی محمدی اور جس دا نامی بھی چھوڑا اللہ دے نبی سلیمان نے جڑے ویلے نوجوانوں سے نوجوان بیٹھے ہو تے ویکھیاں دین تیرے ماپیاں دیاں دعاواں نے اج جڑیاں تینوں شاناں ملیاں نے تینوں مرتبے تے مقام ملے نے اللہ دے نبی سلیمان فرماندے نے اتنی دیر ہو گئی ہے مینوں اے دس کدے تیرے محل دے اندر کدے پانی آیا وے کدے تینوں گوتا لگا وے او بول کے آندا وے نا نا تسی خود کہندے ہو اے ماپیاں دیاں دعاواں نے بول کے آندا وے جتھے ماپیاں دیاں دعاواں آ جان اوتھے چڑے بھی لتھ جاندے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری جتھے
ماں باپ دیاں دعاواں آ جان اتھے چڑے پانی بھی لتھ جاندے نے میرے نبی روز نماز اثر دی پڑھنی توجہ ہے پتہ نہیں کیوں نہیں تُسے بول دے میرے دوستو میرے نبی دا فرمان ہے کہ جڑا ایک بار سبحان اللہ آندہ ہے جنت دے وچ درخت لگدا ہے اپنے جاگن دا ثبوت دے وہ ہاتھ چوکے بولو سبحان اللہ اللہ سلامت رکھے حضور نے روز اثر دی نماز پڑھنی آخری گل کر کے اجازت چاہنا میرے نبی نے نماز روز اثر دی پڑھنی تے پڑھ کے اینڈ کر کے سرکار نے نکلنا بار تے میرے نبی نے اینڈ کر کے نوجوانوں مشرق وال منہ کر لینا تو حضور نے لمبی جی سانس لینی تے اے بٹن اپنے کھول لینے میرے نبی نے تے سانس لینی ایک دیڑا گزریا دو گزرے تین گزرے تے صحابہ دے کلوں رہ آنے گیا تے عرض کر دینے یا رسول اللہ ادھر کیڑی شے روز آندے ہو سامان لمبیاں لمبیاں رہندے ہو حضور فرماندے نے ادھر میرا ایک عاشق ہے تے منو اپنے عاشق دیاں خوشبوواں پیاں آ رہیاں نے منو اپنے عاشق دیاں خوشبوواں پیاں آ رہیاں نے نوجوانوں تے صحابہ دے کلوں رہ آنے گیا عمر فرماندے نے یا رسول اللہ تواڈے پیچھے بچے اساں چھڈے اسی مکہ اساں چھڈیا اسی تن من جان مال سب کچھ قربان کر چھڈیا سونیا کون جڑا آیا بھی نہیں تے مدینے بہ کے تسی پیار کری جا رہے ہو میرے نبی نے پھر نشانیاں دسیاں توجہ ہے حضور فرماندے نے دی ایک نشانی یہ بھی نبی پاک فرماندے نے کہ او جدو سارے لوگ سو جاندے ہیں نا او جاگدا وے او نوجوانوں ایک گل کر کے میری یاد نہیں مکمل ہاتھ چوکے ایک بار مل کے بولو سبحان اللہ انجنی میں دساں ماں باپ دی خدمت کرن دینا رب مقام کی دیندہ بے ہاتھ اچھا کر کے بولو سبحان اللہ آؤ نوجوانوں توجہ کریں آج صحابہ نے عرض کی تھی کملی والے ابھی نشانی کی ہے میرے نبی نے فرمایا جدو سارے لوگ سو جاندے نے او جاگدا او دا دن روزے دی حالت دے وچ گزردا وے رات دی اللہ دے ذکر دے وچ گزردا وے سنا نوجوانوں توجہ کریں آج صحابہ نے عرض کی تھی کملی والے او دی ہور نشانی کی ہے میرے نبی نے فرمایا او دے ہاتھ دے اتے ایک درم دی مقدار برس دی بیماری آ گئی انہیں مالک دی بارگاہ دے وچ دعا کی تھی اللہ نے ٹھیک کر دیتا ایک درم دی مقدار او دی ہاتھ لی تے نشان باقی ہے اج کی کملی والے او دی ہور نشانی کی ہے میرے نبی نے فرمایا اکھیاں نکے نکے بچے انہوں پتھر مار دینے جدو پتھر مار دینے او دا خون نکل دامے او بچیاں نو یادامے بچیاں منو بڑے پتھر نہ ماریا کرو خون نکل دامے خون نکلے وضو ٹوٹ جاندامے میں راتی رب نے نکلنا کرنیاں گندیاں نے سنا نوجوانوں توجہ کرے آجے صحابہ نے عرض کی تھی کملی والے او دی ہور نشانی کی ہے میرے نبی نے فرمایا او دی ایک نشانی ہے او ہاتھ چوک دے میں جڑی بھی دعا کرے اللہ پوری کر داوے صحابہ نے عرض کی تھی کملی والے او کون میرے نبی نے فرمایا او دا نا خواجہ ویسے کرنی ہے عرض کی تھی کملی والے او کدے مدینے نہیں آیا میرے نبی نے فرمایا او دی ماں وڈیری ہے او دی ماں تر نہیں سکتی میں محمد دے آنکھیں لگ گئے اپنی ماں دیاں خدمت اپنیاں کر داوے نوجوانوں توجہ کرے آجے خواجہ ویسے کرنی ہوئے میرے نبی نے فرمایا صحابہ اویس جنوں بھی ملے میری امت لی بخشش لی دعا کرائے میں کتابہ دے اندر پڑھے آوے کل قیامت دیانا ہوئے گا خواجہ ویسے کرنی محمد دی امت دی شفاعت کرنگے سنا نوجوانوں توجہ کرے آجے میرے نبی نے جڑے ویلے گلنا سنائیوں صحابہ بول کے آتے نے سونے تسی کدے کرم دے اندر نہیں گئے اور کدے مدینے نہیں آیا پھر ایک ایک نشانی کہ میں تسی بول بول کے دسی جا رہے ہو میرے نبی نے فرمایا میں آن والی امت نو دسنا چاہنا سچا عشق لے کے دنیا دی کسے نکر سے بیجو مدینے خبر ہو جاتی
عشق لے کے دنیا دی کسے نکر سے بیٹھ جاؤ مدینے والے خبر اتھے پہنچ جاندی ہے خواجہ ویسے کرنے کے دیارے ماں دے قدم پہ دباندے نے تے دباندے کہنے نے امی جی ہون میرے کو نہیں رہ گیا میں محمد دید کرنی ہے ماں نے اجازت دیتی خواجہ ویسے کرنے تورے نوجوانوں مدینے دیاں گلیاں دے بچے آئے المقصر نبی پاک دے در دولت دیتے آپ نے دستک دیتی تے کار والے حضرت ماشا صدیقہ فرماندیاں نے کون ہے تے خواجہ ویسے کرنے کے اندر میں نبی دا عاشق آیا کرن دے وچوں کتاباں دے وچ لکھیا خواجہ ویسے کرنی دے پیراں وچ جُتی ٹوٹی ہوئی ہے بال بکھرے ہوئے نے تے اونٹ دی کھڑ دا لباس پایا ہویا وے ہیں نوجوانوں میں کیڑا کیڑا رنگ پیش کراں تے انہاں کہا تے کار نبی پاک کار دے اندر کوئی نہیں حضور کتے گئے نے نوجوانوں تے خواجہ ویسے کرنے دیاں چیخاں نکل گیاں تو رو کے آندے نے نبی پاک تے تھے کوئی نہیں میری ماں نے مینوں پکیاں کیتا سی پتر محمد ملے تے ملاقات کر آئی نہ ملے تے پھر انتظار نہ کری پیچھے تیری بڈیری ماں میں ویکھیا ماں نو آندے نے جان دیوار میں جگہ ویکھنا چاہنا وا جتھے محمد لیٹ دینے جتھے محمد بیٹھ دینے گھر والے پردے دے وچ ہوئے اجازت ملی خواجہ ویسے کرتی میرے نبی دے بستر نو ہاتھ لا کے بوسے پہ لے رہے نے کدی حضور دے گھر دے وچ جڑے برتن نے انہاں نو بوسے پہ دیندے نے تے خواجہ ویسے کرنی روندے روندے واپس جدوں آئے نا اپنے علاقے دے اندر تے ماں نو پتہ لگیا پتر آیا ہے محمد دی دید کر کے تے ماں دے سینے دے نال خواجہ ویسے کرنی جدوں لگے نا تے روئی جا رہے نے تے ماں نے ہاتھ لایا نظر نہیں آ رہا اکھاں دے وکھے آنسو تے ماں بول کے دی پتر خیر تو تے محمد نو مل کے آیا کیوں پیا رونا ہے آکھے اماں محمد نہیں ملے نوجوانوں توجہ کرے آجے جدو انی گل کیتی نا خواجہ ویسے کنی روئی جا رہے نے تے ماں نے کہا پترا کیوں نہیں ملے کہا حضور کتے گئے سن پتر انتظار کر لینا تھی اماں کیویں انتظار کردا پیچھے تو ہے تیریاں اڈیکا سی تے ماں نے پھر دعا کیتی آکھے لے پترا تیرے اتھروں دا میں مل پا لینیاں ساری کائنات محمد دا ذکر کرے گی محمد تیریاں گلاں کرے گا تے جتھے میرے نبی نے بیٹھنا خواجہ ویسے کرنی واسطے حضور نے فرمانا 20 سال خواجہ ویسے کرنی میرے نبی دا زمانہ پایا لیکن نوجوانوں ماں دی خدمت کر دے رہے خدا دی قسم یاد رکھیا جے ایک خواجہ ویسے کرنی انہاں کو ذکر کیتا انہاں کوئی راتاں جاگ کی عبادت مالک دی تے کیتی لیکن ماں دی ادا ایسی پسند آئی ایسی ماں دی ادا پسند آگئی میرے نبی نے فرمایا قبیلہ بنو ربی تے مزر دیاں بکریاں دی والاں دی تعداد دے برابر قبیلہ بنو ربی اور مزر دیاں بکریاں دے والاں دی تعداد دے برابر انیاں بکریاں گنتی چ شمار نہیں ہوندی اس قبیلے دیاں حضور فرماندے نے انہاں بکریاں دے والاں دی تعداد دے برابر کل قیامت دے دیہاڑے میرا اویس میری امت دی شفاعت کرے گا کی کیتا انہاں ماں دی خدمت کیتی میرے دوستو ماں نو راضی کیتا حضرت خواجہ با یزید بستامی کون نہیں جاندا وقت تے بہت بڑے ولی تے کتب گزرے نے خواجہ با یزید بستامی آپ باہروں آئے نا تے اندر آئے عشاء دی نماز ماں نے پڑھی تے نوجوانوں میں دسنا چاہنا عشاء دی نماز دا ویلا تے ماں نے ایندے کر کے نماز پڑھ کے نا تے پتر دے کولوں پانی منگیا جدو پانی منگیا نا تے کار دے وچ پانی کوئی نہیں تے خواجہ حضرت با یزید بستامی باہر گئے پانی لین واسطے واپس ہے ماں آرام پیاں کردیاں نے تے انی ہمت نہیں کہ ماں نو اٹھا لئیے کیوں کہ تے ماں دے آرام دے وچ خلل نہ آ جاوے اج تے اسی ساڈے حالت انج دی ہے امی لیٹی ہے یا ابو لیٹا سی نام لے کے پکارنے آ میرے نبی نے فرمایا یہ ادب دے خلاف حضور فرماتے ہیں انہاں دا نام لے کے نہیں پکارنا انہاں دے اگے نہیں چلنا یہ آ جان تے اٹھ کے انہاں نو جگہ دیتی جائے میرے دوستو تے ماں نے ساری رات گزر گئی تہجد دا ویلا ہویا اذاناں ہوئیاں نے تے خواجہ حضرت با یزید بستامی ہاتھ دے وچ سردیاں دے دیہاڑے اور ایتھوں تک لکھیا کہ او جس برتن دے اندر پانی سی وہ جم گیا برف باری ہو رہی ہے
جم گیا تے جدوں آپ نے برتن اپنے ہاتھ تو جدا کیتا اتنی ہتھیلی دے تو ماس لٹ چکیا سی زخم بن گیا تے حضرت خواجہ باجوزی بستامی نو ماں نے ویکھیا کہ پترا کیوں کھلوتا ہے کہ امی جی تساں پانی منگیا سی اے پترا رات گزر گئی تو کھلوتا میرے سرانے ماں اتنا راضی ہوئی تے ماں نے کہا میرے مالک میں اس تے راضی گا تو بھی راضی ہو جا تے ایسا پھر رب راضی ہویا نوجوانوں پھر وقت دا کتب تے ولی بنا دیتا میرے دوستوں میں کیڑی گل سناواں کیونکہ گھر والوں دی طرفوں مینوں حکم ملیا صرف 10 منٹ تھوڑا ہو جائے اور پڑھ دیو اگر اجازت ہوئے تے تسی بھی ایک بار ہاتھ چک کے بولو سبحان اللہ انجنی محبت نہ مل کے بولو سبحان اللہ اللہ سلام رکھے انجنی ڈٹ کے بولو سبحان اللہ لو جی آخری گل کر کے میری حاضری مکمل میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم حضور فرمان دینے کہ جیڑا بندہ چاہتا نا میرے رزق دے وچ برکت ہوئے میرے رزق دے وچ برکت ہوئے نبی پاک فرمان دینے اپنے والدین دے نال احسان کرے وہ بندہ کدے بھی غریب نہیں ہو سکتا یاد رکھیا جی جدو تے ماں باپ راضی نے خدا دی قسم ہے ماں یا باپ جس بندے تے راضی نے وہ بندہ کدے بھی دنیا دے اندر مار نہیں کھاندا کیونکہ وہ دے پیچھے ماں تے باپ دیاں دعاواں ہوندیاں نے کسی دی بھی تاریخ اٹھا کے تسی پڑھو اگر مطالعہ کرو نا اگر کسی نو مرتبہ یا مقام ملے ہے تے ماپیاں دی دعاواں دی وجہ دے نال یار کوئی تے وجہ ہے نا جس وجہ تو اللہ نے قرآن دے اندر ماں باپ دی شان بیان کیتی ماں باپ دے مرتبے تے مقام بیان کیتے نوجوانوں میں کیڑی گل سناواں یاد رکھنا کریم آقا صلی اللہ علیہ وسلم میرے حضور نوجوانوں بڑا مشہور واقعہ آؤ آج اسی کمائیاں بھی کرنے ہیں مال بھی کمانے ہیں دولت بھی کمانے ہیں لیکن میرے دوستو یہ بھی خیال کرنا چاہیے کہ ماں باپ دی دیکھ بھال بھی کرنی چاہیے روز ماں نو پوچھنا چاہیے روز ماں نو پوچھنا چاہیے میں نے ایک واقعہ یاد آ گیا ایک بزرگ سن وقت دے بہت بڑے بلی گزرے نے شیخ الحدیث سن تو اپنے شاگرداں وچ بیٹھے ہوئے سن تے شاگرداں وچ بیٹھ کے نہ حدیث پاک پڑھا رہے سن تے ایک شاگرد سی تے انہیں ویکھیا کہ استاداں دی داڑھی دے وچ نہ موتی پہ چمک دے نہیں بولے اچھا بولو سبحان اللہ تھوڑا جہا اور اچھا بولو تاکہ بار آواز تر جے بندے نو پتہ لگے کوئی بندے بیٹھے ہوئے ذکر سوندے پے نے ہاتھ چو کے بولو سبحان اللہ ویکھیا کہ موتی انج جویں تسبیح دے دانے ہوندے نا تے لڑیاں وچ پروئے ہوئے تے آندے نے استاد جی تواڈی داڑھی دے وچ موتی پہ چمکا پہ مار دے تے آپ نے انج کر کے نوجوانوں سمجھ لگ گئی آندے نے میں راتی ماں دی قدماں دے وچ بیٹھا سا تے امی دے قدم پہ دوبارہ سا تے ماں دے قدماں نو لگن والی مٹی دے ذرے میرے ہتھاں نو لگے تے میں انج کر کے داڑھی دتے ایویں بیٹھا ہتھ مار بیٹھا او مٹی دے ذرے جڑے نے او پہ چمکا مار دے پے نوجوانوں بڑی شان ہے بڑا مقام ہے یاد رکھیا جی اس واسطے روز پوچھنا چاہیے بیوی دے حقوق بچیاں دے حقوق خدا دی قسم یاد رکھیا جی دنیا دے اندر اگر کچھ بھی ہو جائے انہاں دا نیم البدل کوئی نہیں ماپیاں دا کوئی نہیں اب بندہ اچھی پوسٹ تے بیٹھ جائے نا اللہ ترقی دے دے بے تے ہر بندہ اتو تے آکھے کہ یا اللہ تین او بندیا تینوں مبارک ہوئے یار تینوں مبارک ہوئے تو ہر بندہ مبارک دیندہ ہے لیکن بچوں یہ جڑا دور جا رہے ہیں نا کوئی راضی نہیں ہوتا ایک ماں باپ ایسی ہستی نے کہ جڑے دنے بھی اولاد واسطے دعاواں کر دینے راتے بھی اولاد واسطے دعاواں کر دینے آؤ حدیث پاک سماعت فرماؤ ایک بار ہاتھ چوکے محبت نہ بولو سبحان اللہ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے کیس آیا انج دا کیس آیا کہ نوجوان وہ کہنے لگا جی گل ہے کہ میرا باپ جڑا نا پورے مہینے دی تنخواہ لے لیتا پورے مہینے دی تنخواہ لے لیتا حضور فرماتے ہیں اچھا وہ آندا جی میرے بھی بچے نے میرے بھی اولاد ہیں میرے بھی اخراجات نے میرا باپ پورے مہینے دی تنخواہ میرے کو لے لیتا حضور فرماتے ہیں جاؤ بھی دے باپ نو بلا کے لے آؤ وہ دا باپ بکریاں پہ چاردا وڈیرا بابا نوجوانوں پیغام ملیا نا جدوں تے تینوں محمد نے بلایا آج کسی دا عمرے دا ٹکٹ نکل آئے نا تے یار گلی محلے دے وچ آندا میرا عمرے دا ٹکٹ نکل آیا تے جے انج بندہ ویزا لوا کے جائے او میں مدینے جا رہا ہوں او دی خوشی دا عالم دیکھیا کرو تے جنوں خود مدینے والے نے بلایا ہوئے ہیں
وہ دی کنی کوئی شان ہوئے گی. بابے نو پیغام ملے جتی بھی یاد نہیں دوڑ لا چھڑی حضور دی بارگاہ دے وچ گئے تے ہاتھ جوڑ کے اندر سونیا انہاں راواں تو میں قربان جاواں جنہاں راواں تو تیرا پیغام گیا ہے. خیر سی قریب ہی دا نوجوان بچہ کھڑا ہے. حضور فرماتے ہیں اس بچے نو جانا ہے اس نوجوان نو جانا جی میرا لاڈلا پتر ہے. تے میرے نبی فرماتے ہیں تیری پھر شکایت لے کے ہے. کیڑی شکایت؟ یہ آندا جی پورے مہینے دی تنخواہ میرا ابو لے لیندا ہے. بابے دیاں اکھاں دے وچ آنسو آ گئے. باپ تے پھر باپ ہے نا کدے ویکھیا کرو اوور ٹائم جدوں لگدا باپ ساری رات فیکٹری چ دنے بھی فیکٹری دے وچ ہے تے رات گزر جاندی ہے. تے کدے کدے او کدی ویکھو نا مستریاں دے پیچھے او جاؤ تے پھر پتہ لگے گو کتنی ڈبل ٹرپل سٹوری دے اوتے چڑھ کے کیویں اگلے دن میں ویکھیا کہ بندہ بیچارہ ڈگا او بیچارے دی ڈیتھ ہو گئی. کتے پیچھے بچیاں واسطے فیکٹری دفتر کتے بھی ہے اپنی اولاد تے اپنے بیوی انہاں واسطے سارا کچھ کردا ہے. میرے دوستو او دی اکھاں دے وچ آنسو آئے تو رو کے آندا ہے حضور میں دی تنخواہ کی کرنی ہے. اسی وقت جبریل آئے. جبریل نے آن کے حضور دے کان مبارک دے وچ آکھیا سونیا اس بابے نے پتر دی محبت دے وچ چند شعر اپنے سینے دے وچ سما کے رکھے ہوئے نے. ذرا اس بابے نو آکھو شعر سنائے. انہاں شعراں دا ترجمہ سنا لگا وا تے بابے نو جدوں اینی گل نبی پاک نے دسی نا تے بابا دا حضور میں جاننا وا باقی میں مننا تا تسی اللہ دے سچے نبی ہو پر اج میں دلوں منی بیٹھا وا کہ تسی رب دے سچے نبی ہو کہ تسی دلاں دیاں بھی جان دے ہو. اے شعر جڑے پتر دی محبت وچ میں سما کے رکھے میں جاننا سا. نوجوان حضرت سخی سلطان باہو نے اس دا ترجمہ کیتا. توجہ ہے مرشد والا جڑا بیٹھا ہے ہاتھ چوک ایک باری بولے سبحان اللہ. نہیں ہے جڑے ڈٹ کے بولے سبحان اللہ. اللہ سلام رکھے ہور اونچا بولو سبحان اللہ. پیر باو فرماتے نے دل دریا دل دریا وہ سمندروں دوں گے کان دلا دیا وہ جان وہ بچئی پیڑا وہ بچئی بچئی باجی بہان وہ 14 طبقہ دلا دیا رب تنگو پاگا تان وہ میں قربانی دنا دیا حضرت باقو جڑا دل دی رمضی اے پچھانے سنو بابے دی کہانی تے بابے دی زبانی. بابا بول کے کہنے لگا کملی والے آؤ. بابا انہوں شیرہ دا ترجمہ پیاں دسدا وے سنیا میری اولاد کوئی نہیں سی میں رب دے کول روز رو رو کے دعاواں کرنیاں آکھنیاں یا اللہ میری اولاد کوئی نہیں میں تیرے کولوں بہتیاں اولاداں نہیں منگدا ایک مینوں سونا جہا پتر دے دے. عرض کیتی کملی والے جدو رب نے مینوں پتر عطا کیتا میرا پتر میری گودی دے وچ آ گیا. جدو میرا پتر روندا سی میں بھی رونا سا. جدو اے ہسدا سی میں بھی ہسنا سا. کملی والے اے مکے دیاں پہاڑیاں گوان میں اپنے موڈیاں دے اوتے چک کے اینو سیرا کراندا رہیا وا. سونیا جدو بیماری ہوندا سی میری جان تے بن جاندی سی میریاں دوڑا لگ جاندیاں دا کدے حکیماں دے کول کدے طبیباں دے کول. عرض کیتی کملی والے جدو تھوڑا جہا جوان ہو گیا سونیا ادا موڈا میرے موڈے نال ملیا میرے دل دیاں صدراں ود گئیاں. میرا پتر مینوں کمائیاں کر کے دے گا. اج بھی باپ بڑے راہ ہو جاوے اولاد جوان اس باپ نو اپنے پتراں تے فخر ہی ہوندا وے. نوجوانوں توجہ کرے آ جے او بابا رو کے آندا وے سونیا
جدو میرا پتر جوان ہویا میرے دل دیاں صدرہ ودیاں پتر جوان میرا سہارا بنے گا منو کمائیاں کر کے دے گا پر کملی والے منو کی پتا سی میرے پتر نے میری شکایتاں کرنیاں نے سونا نوجوانوں توجہ کرے آج خدا دی قسم یاد رکھے آج سینے پھٹ جاندے نوجوانوں اس نوجوان جڑے ویلے گلاں کیتیاں بابا دکھڑا سنا کے روئی جا رہے آوے اندر کملی والے آؤ اج شکایتاں لے کے آ گیا میں یہ تنخواہ لے لینا وا سونے میں یہ تنخواہ کی کرنی ہے ادیاں باجیاں آؤندیاں نے ادیاں پھپھیاں آؤندیاں نے اس تنخواہ دے وچوں میں تھوڑے جے پیسے انہاں نوں دے دینا وا میرے نبی دی اکھاں دے وچ آنسو نے نوجوانوں حدیث پاک دے وچ آندا ہے میرے نبی نے فرمایا حضور فرماندے نے سن نوجواناں محمد دی عدالت دے اندر کیس آیا وے تو مال دی گل پیا کرنا وے میں محمد دا اعلان انت و مالک لابیکا سن محمد دا فرمان تم ہی اس بابے دا میں تیرا مال بھی اس بابے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ عدل اکھیا تم ہی اس بابے دا ہے تے تیرا مال بھی ساڈی ساریاں دی کمائی دے اوتے حق ہے ساڈے والدین دا ساڈا حق اپنے بچیاں دی کمائی دے اوتے وے تو میری دعا ہے کہ اللہ کریم بھائی محمد عمر انہاں دی والدہ ماجدہ اللہ نوں جنت دے وچ جگہ عطا فرمائے میرے دوستو